بڑے بڑے جناب کلے خان اور بڑے بڑے پھنے خان اور بڑے بڑے جناب دارا و سکندر، اے تو شاہی کوئی نہیں نا، دارا و سکندر تے بڑے بڑے فرعون تے حامان، او بھی جناب این مٹی دے تھلے ڈھیر ہو گئے سارا کچھ۔ قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا، شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا، نہ شمع مزار تھی نہ کوئی سوگوار تھا، تم جس پہ رو رہے تھے وہ کس کا مزار تھا۔ اے جناب میانی صاحب چلے جاؤ، ایڈی ایڈیاں وڈیاں تختیاں لگیاں جناب، وقت دا کرنیل تے وقت دا جرنیل تے وقت دا بیوروکریٹ تے وقت دا جج، کوئی پوچھن بھی نہیں آندا۔ میں دیکھیا اے برسات دے موسم وچ قبراں بھی ڈھہ جاندیاں، دیواراں بھی گر جاندیاں، سلیپاں بھی تھلے ڈگ پوندیاں، کوئی سال بعد مٹی پان بھی نہیں آندا، لیکن ایک قبر تے جاؤ تو جناب ہر ویلے رونق لگی، او علم الدین دی قبر ہے، او علم الدین دی قبر ہے۔ بڑے بڑے ڈیرے دار تے بڑے بڑے جناب پنجایت تے بڑے بڑے پھنے خان، انہاں دی قبراں تے پوچھن بھی سال بعد اولاد بھی نہیں آندی، پوترے بھی نہیں آندے، وارث بھی نہیں آندے، جنہاں دی وراثت تے آج جناب او مزے تے بنگلے تے کوٹھیاں بنا کے بیٹھے ہیں۔